بسم اللہ الرحمن الرحیم تے السلام علیکم۔ تسی ویکھ رہے ہو پنجاب ٹی وی 94 تے میں ہاں تہاڈا اپنا افضل بھٹی۔ ناظرین، سب توں پہلے تہاڈے نال، ویورز نال گلہ شکوہ۔ پتہ نہیں تسی گھٹ ویہندے جے یا آپاں نوں آہ اگ والی کندھ دا سامنا ہے۔ آہ فائر وال جیہنوں کہندے نیں، آپاں فیر پنجابی آں تے فیر آپاں پنجابی چ ہی گل کریے نا، فائر والز۔ اج کل ایہہ کہندے نیں کہ اوہ ویوز گھٹ جان نا تے تہانوں فیر اوہ اگ والی کندھ دا سامنا ہوندا ہے۔ آہ جیویں پنجابی چ کہہ دیندے، اک پاسے اگ آ، اک پاسے کندھ آ۔ ایہہ کوئی یوٹیوب نوں وی پیندی اگ کندھ، اگ والی کندھ، اوہدا سامنا تے یا فیر تسی تھوڑا جیہا نا ناراض جیہے ہوئے پھردے ہو یار۔ ویکھیا کرو، لائک شیئر کیتا کرو، نہیں تاں اوہ کراچی والے سی نا الطاف بھائی، جیہڑے اج کل اوہ آپدے نا کسے نکر وچوں لبھ لبھ کے کوئی سیاست جگاؤن دی کوشش کردے، اوہناں دی سیاست ہی مٹ گئی۔ ایہہ بھائی ہوناں نے بڑا راج کیتا ہے کراچی والے جیہڑے الطاف بھائی۔ ایہہ الطاف بھائی ایویں شارٹ ہی نوٹس دیندے ہوندے سی تے پورا کراچی اکٹھا ہو جاندا سی۔ تے اج اللہ بھلا کرے، بھاویں کوکاں ماری جان، کوئی سندا ہی نہیں۔ چھڈ گئے، چھڈ گئے یار محبتاں والے، نال ہی لے گئے ہاسے۔ اوہ سارے آہ جیہڑے ہے سی نا غوری تے کمال الدین، کمال الدین کہہ تا، مصطفیٰ کمال، ایہہ سارے چھڈ گئے بھائی لوک نوں، بھائی ہوراں نوں۔ ہن بھائی ہوری اکلے آ۔ اوہ جدوں آؤندے ہوندے سی ٹی وی تے نا، تے اوہ کہندا سی، میں فیر استعفیٰ دین لگا جے، میں آج استعفیٰ دے دوں گا، میں آپ کو چھوڑ رہا ہوں۔ تے اوہ جنے اگے بیٹھے ہوندے سی گراؤنڈ وچ، تے اوہ ٹیلی فون تے تقریر کردے ہوندے سی لندن وچوں۔ تے اوہ کہندے سی، نہیں بھائی، نہیں بھائی، نہیں بھائی۔ تے اوہ نہ گل ہووے کہ میں وی کہواں کہ بھئی میں ولاگ بناؤنا چھڈن لگا جے۔ فیر تسی کہنا، نہیں بھٹی صاحب، نہیں بناؤ تسی۔ تے مہربانی کیتی کرو، محبت کیتی کرو، لائک، شیئر تے سبسکرائب کیتا کرو۔ کم نوں تھوڑا جیہا اگانہہ ٹوریے، تہاڈے نال ہی بہار ہے۔ تسی ویہندے ہو تے میں ولاگ کرنا نا، تسی نہ ویکھو تے میں چھڈ دیاں گا الطاف بھائی طرح۔ خیر، ایہہ پہلے تہاڈے نال گل کیتی تے ہن آپاں اک خبر دی طرف چلیے۔ سیانے آہندے نیں، جیندا کم اوہنوں سجے۔ جس کا کام، اردو چ کہندے نیں، جس کا کام اسی کو ساجے۔ جیندا کم ہووے نا، اوہنوں ہی سجدا جے اوہ کرے تاں۔ جے ہن کوچوان ہے، مثال دے طور تے اوہ ٹانگا گھوڑا چلاؤندا ہے، تے اوہنوں بندہ کہوے کہ آہ 22 ویلر ٹرالا چلا، ٹریلر چلا 22 ویلر، اوہ چلا لے گا؟ تے جے اوہ بہہ وی جاوے اوہدے تے، تے اوہنے نقصان ہی کرنا، کسے شے چ مارے گا۔ جیندا کم اوہنوں سجے۔ جے کوئی مولوی ہے تے اوہ دم جھاڑا کرے، مسیتے نماز پڑھاوے، ختم تے جاوے، ایہہ مولوی دا کم ہے۔ دین دیاں گلاں کرے، اللہ دے بارے دسے، نمازاں بارے دسے، زکوٰۃ، حج بارے دسے، ایہہ اوہدا کم ہے۔ اک مستری ہے کاراں دا، اوہ اوہدے بارے دسے کہ آہ ایہدی واٹر باڈی چینج کر لو، آہ ایہدا ٹائر چینج کر لو، آہ ٹائر کھاندی ہے، ایہدی الائنمنٹ سدھی کرا لو، اوہ اوہنوں کم سجدا۔ اک زمیندار ہے، اوہ آپدے زمیندارے بارے دس سکدا ہے کہ آہ ایہدے چ 50 کلو کنک پئے گی کلے چ بئی بی، تے بوری ڈی اے پی دی تے بوری یوریا دی پا دینی ہے تسی ایہدے نا تھلے، کیونکہ اوہ زمیندار، اوہنوں اوہدا پتہ۔ تے جے ہن زمیندار بس چلاؤنی شروع کر دیوے تے بس والا جیہڑا زمیندارا کرنا شروع کر دیوے تے جیہڑے مولوی صاحب نیں اوہ پائلٹ بن جان، جہاز اڈاؤنا شروع کر دین، تے جیہڑے پائلٹ نیں اوہ اپنا کھیس اننا شروع کر دین، تے اوہ فیر چس نہیں۔ جیندا کم ہووے اوہنوں ہی سجدا ہے۔ ایہہ کچھ نا ساڈے عالم دین، میرے دل وچ ایہناں دا بڑا احترام ہے، میں بڑی قدر کرنا عالم دین جیہڑے ساڈے نیں، جیہڑے سانوں اللہ دے بارے دسدے نیں، اللہ دے نبی دے بارے دسدے نیں۔ تے جدوں ایہہ اکھڑ جاندے نیں نا، پٹڑی توں لہہ جاندے نیں، کسے ہور کھانچے نوں وڑ جاندے نیں، جیویں سیاست وچ وڑ گئے، کسے وی کنٹروورسی چ پے جان ایہہ، تے فیر کم ماڑا ہوندا اے۔ ایہہ مرزا محمد علی صاحب، ایہہ جیلے وی رہ کے آئے نیں کوئی 6 مہینے یا 7 مہینے۔ ایہناں تے کوئی کیس بن گیا سی، جو وی بن گیا سی۔ اوہ اودھروں مڑ کے آئے نیں، ایہناں نے ارشاد بھٹی نوں انٹرویو دے تا، ہن کل پرسوں اک منڈے ہور نوں انٹرویو دے تا۔ کل دا دتا، میرا خیال کہ اج دتا اے۔ اوہ بڑا رولا پیا۔ بھلا تہانوں کی لوڑ اے، بھائی محمد علی صاحب؟ تسی اللہ اللہ کرو، کوئی تہاڈے کول آؤندا اوہنوں تویت دھاگا دیو۔ تسی آپدے کم وچ رہو۔ کون گندا اے، کون چنگا اے، کون ماڑا اے، کون اچھا اے، تسی اس رولے چ کاہتوں پینے؟ آہ فلانی حکومت صحیح اے، فلانی نہیں صحیح۔ یا تاں چھڈ دیو تے آپدا ایم پی اے دا الیکشن لڑ لو یا ایم این اے دا الیکشن لڑ لو، فیر پتہ لگ جاؤگا بئی تسی سیاست وچ کی کردار ادا کردے جے۔ جاندی کیتی کرو۔ ہن منڈے نے تہانوں کنے سوال اگوں تہاڈے تے کیتے جنہاں دا تہانوں کوئی سر نال جواب نہیں آؤن ڈیا۔ تے جے ایہی کوئی دین دے معاملے تے ہوندا، بھاویں جڈا مرضی سوال اوکھا کردے، تسی ایں ماشاءاللہ پھر پھر دسنا سی۔ قرآن دے بارے چ ہوندا، تسی دسنا سی، کیونکہ تہاڈا اوہ شعبہ اے، تسی علم حاصل کیتا اے، اوہدے تے وقت استاداں کول ماراں کھادیاں نیں۔ تے سیاست دا معاملہ اے۔ مینوں کسے نے پچھیا کہ سیاست کی چیز اے؟ میں کہیا سیاست عبادت اے۔ اوہنے کہیا اوہ کیویں؟ میں کہیا عبادت اے، لوکاں دی تسی خدمت کردے او، تسی سیاست وچ آؤندے او، ایم پی او بندے او یا ایم این اے بندے او یا منسٹر بندے او، تے فیر تہاڈے تے ذمہ داریاں آ جاندیاں نیں۔ کسے دا سکول بناؤندے او، دعاواں لیندے جے، عبادت وچ آ گیا۔ کسے کوئی راہ بنواؤندے جے، سڑک پکی کراؤندے جے، دعاواں تہانوں لبھدیاں نیں۔ ہوندا سرکار دا، آپدی ڈیوٹی سر انجام دیندے جے کہ آہ سڑک بنا تی، آہ نالی بنوا تی، آہ سکول بنوا تا، آہ پل بنوا تا۔ اوہ لوک جدوں اوہناں چیزاں نوں استعمال کردے نیں، اوہناں توں لنگھدے نیں اوتھوں، تے اوہ فیر دعا دیندے نیں، بھلا ہووے چودھری فلانے ڈھمکانے دا۔ فلانے ڈھمکانے توں مراد جیہڑا اوتھوں دا ایم پی اے یا ایم پی اے یا ایم این اے ہووے، جیہنے اوہ بنایا ہووے، اوہنوں فیر اوہ دعا دیندے نیں، اسیساں دیندے نیں، اوہ عبادت تے آ جاندا اے۔ تے جدوں فیر آہو کردے نیں، آپدے ای ایتھے ڈھڈ تے ہتھ ماردے نیں۔ سارے نہیں ایداں دے ہوندے، بہت چنگے لوک ہوندے نیں تے بہت وچ ہر طرح دی دنیا ہوندی اے۔ تے جدوں آپدے ڈھڈ تے ہتھ ماردے نیں، اودھروں لے دے کے تے آہو کر لے وچوں، تے فیر بندے دوآ کم وی کردے نیں کہ بئی نہیں یار، ایہہ گندے لوک نیں۔ عبادت اے اگر سیاست اچھے طریقے نال کیتی جاوے۔ تے آ جاؤ تسی وی، مرزا صاحب، عبادت کر لو، اچھے طریقے نال کر لو، لوکاں کول دعاواں لے لو، لوکاں دے مسئلے سن لو۔ ایتھے تاں مسئلے ای بہت نیں۔ جدوں تسی سیاست تے چ آؤ گے، لوکاں دے مسئلے حل کرو گے، لوک تہانوں دعاواں دین گے۔ چنگے چنگے کم کریا جے، جاندی کیتی کرو، اللہ اللہ کیتی کرو۔ اوتھے آپدا حجرے چ بہہ کے کسے نوں تعویذ دے تا، کسے نوں دھاگا دے تا، کسے نوں دم جھاڑا کر تا۔ بچے ڈردے نیں اج کل، ماواں لے کے آؤندیاں نیں، کوئی دم درود کر تا، اوہ دے ای دیندے نیں، لنگر پانی وی اوہ دیندے ای ہوندے نیں۔ عبادت دی عبادت، روزی دی روزی۔ تسی کیہڑے پاسے ٹرے او؟ نکے نکے بال نیں جیہڑے تہاڈا انٹرویو کردے نیں تے فیر آہو ہو جاندی اے۔ ایداں نہیں ہونی چاہیدی۔ خیال کیتا کرو مرزا صاحب، تہاڈی مہربانی۔ تے ناظرین، میں فیر بھائی الطاف طرح کہہ دینا کہ میں نہیں اگانہہ توں ولاگ بناؤنا، فیر تسی کہنا نہیں جی، نہیں جی، بناؤ۔ پر سانوں کیہنے کہنا اے بناؤ ولاگ؟ میں تاں ایہی کہہ سکنا کہ اپنے چینل نوں سبسکرائب، لائک تے شیئر لازمی کریا جے۔ باقی اپنا خیال رکھیا جے، اپنے ماں پیو تے بزرگاں نوں آہ سردی توں بچایا کرو۔ بزرگ جیہڑے نا، آہ ٹھنڈ نہیں برداشت، کورا بہت پیا پچھلیاں دو تناں راتاں چ۔ تے بزرگاں نوں شام نوں گرم ددھ دی پیالی دتی۔ ایہہ ماں پیو اے تے آپاں ہیگے، ماں پیو دیاں دعاواں نال ای ٹرے ٹردے پھردے آں۔ تے ماں پیو توں جھلیو، ماں پیو توں بغیر کھاتہ کوئی نہیں۔ ماں پیو دیاں دعاواں لئیاں کرو۔ شام نوں تتے ددھ دی اک اک پیالی دتی تے نال بابے ہوراں دے پیر شیر گھٹے، مائی ہوراں دے گھٹے، دعاواں لئیاں، آسیساں لئیاں تے آہ بالاں نوں وی ٹھنڈ توں بچاؤ۔ باقی رب راکھا۔